ملک غلام محمد پاکستان دا تسی گوگل اتے جا کے لکھو ملک غلام محمد پاکستان دا گورنر بھی سی جنرل بھی سی کی نام سی او دا ملک غلام گوگل دے ہوتے او دی ہسٹری لکھو ساری لکھی ہوئی آ جائے گی انہیں 1953 دے 54 دے اندر ختم نبوت دے پہرے داراں ہوتے گولی چلان دا آرڈر دیتا سی کی کیتا سی آرڈر دیتا سی کہ انہوں نے مارو اے روڈاں دے آئے نے تاجدار ختم نبوت دے نعرے لا رہے ہیں تو جدو انہیں آرڈر دیتا تے 10,000 ختم نبوت دے پہرے دار شہید ہو گئے 10,000 ختم نبوت دے پہرے دار انہیں شہید کروائے آرڈر دے کے جدو دا آخری وقت ہے نا گورنر سی ہسٹری لکھے ہوئے تاریخ لکھے ہوئے جدو دا آخری وقت ہے نا تو اسی جا کے پڑھو لکھے ہوئے ہے کہ او دے منہ دے جو نا پخانہ آندا سی منہ دے جو پخانہ آندا سی تے آخری وقت جدو مرن لگا تے انہیں وصیت کر دیتی انہیں کہا میں جدو مر جاواں تے مینوں دفن تسی مدینے کرنا ہے ہن گورنر سی آخر حکومت ہوتی سی انہیں جدو ایک کیا تے او جدو مر گیا تے لوگوں نے کہا بھی انہوں سجدے دے حوالے کری ہوتے پوری ہے جدو انہوں نے حالی اجازت لے رہے سن فون دے ہوتے کہ اتھو اجازت لئیے تے انی دیر جو دی جڑا جسم سی نا بدبو مار رہا سی سمیل زیادہ ہو رہی سی کوئی بیٹھ او گل رہا سی جسم ہودا انہوں نے کی کیتا انہوں نے کہا بھی جتنی دیر تک اجازت نہیں ملتی انہوں کسی جگہ اب زمین امانتاً پور دینے دفن کر دینے انہوں لے گئے عیسائیاں دے قبرستان کراچی دے اندر عیسائیاں دا قبرستان ہے بہت بڑا اتھے لے گئے اتھے جا کے انہوں اتھے دفن کیتا جیویں انہوں اجازت ملی کہ سویدے نے کہا بھی اجازت ہے لے آؤ انہوں تے جدو دوبارہ وہ دی قبر کھودی تے قبر دے اندر سب موجود سن دے جسم دے آر پار بھی سارا سب سی بہت بڑا ایک اجدہا بیٹھا انہوں نے بڑی کوشش کی تھی کہ انہوں نے نسائیے پھر اس سب انہوں نے گولیاں ماریاں کچھ بھی نہیں ہویا انہوں پھر انہوں نے قبر دے اندر زہریلی گیس چھڑ کے قبر بند کر دی تھی کافی دیر زہریلی گیس چھڑ دے رہے کہ کسی طرح مر جاوے جدو پھر قبر کھولی تو سب اومے دومے بیٹھے تو انہوں نے انہوں اتھے ہی دفن کر دیتا آج بھی دی قبر اتھے ہی صحیح مسلمانہ دے قبرستان دے وچ ختم نبوت دے پہرے داراں اتھے گولی چلان دا آرڈر دین والے نوں مسلمانہ دے قبرستان دے جگہ بھی نہیں ملی اسی سن کے بھی کدی عبرت بھی پکڑی کہ اسی قبر بھی جانا ہے سرکار نو جا کے منہ بھی کھانا ہے میرے آقا و مولا نے فرمایا ہے امام جعفر صادق امام اعظم ابو حنیفہ دے استاد ہیں اور ائمہ اہل بیت ہی چوہن امام جعفر فرمانن کے حضور نے فرمایا قیامت والے دن اللہ تبارک و تعالی ظالماں نو سارے ظالماں نو اکٹھا کرے گا آواز دے گا بھی آ جاؤ سارے ظالموں اکٹھے ہو جاؤ ظالم کیڑا جڑا غریباں دے مال لٹ جاوے جڑے غریب دے مال غصب کر جاوے زمین تے قبضہ کر لے کسی غریب تے ظلم کرے تے جڑا خود دین نو پہ جاوے اس تو بڑا کوئی ظالم ہے جڑے مسجد دے سپیکر اللہ اکبر 4 سائیڈ دے سپیکر لگے ہوئے ہوندے سن اے چاروں سائیڈ دے سپیکر دے پابندی لگ گئی اللہ اکبر دی تکبیر نال دہشت گردی پھیل دی ہے سپیکر دے اندر اللہ رسول دا نام لے لو پرچہ ہو جاندا ہے پاکستان اس وجہ تو بڑا ایسی کہتے بدماش جو مرضی کر دے رہے ہیں پاکستان چوکین بہ کے دھیان نچان بھی صحیح جی اتنے گانے بھی لان کنجر خانے بھی ہون تے اللہ رسول دے نام تے لین دے پابندی ہوئے دین دی گل کرن دے پابندی ہوئے حق گل کرن دے پرچے ہوئے 780 دے دہشت گردی دے پرچے ہوئے ہاتھ کڑیاں لا کے جیلیں بند کر دیں ایسا ہون نہیں ہونا انشاءاللہ کچھ وقت ہی خاموشی ہے پھر شور آئے گا ظالموں تمہارا صرف وقت ہے ہمارا دور آئے گا انشاءاللہ انشاءاللہ دور وفادہ منگی آسوں وہ کہندے دور وفادہ منگی آسوں عشق نبی چ رنگی آسوں جہیں بھی پترو چونچاں کیتی نال کریں دے ٹنگی آسوں انشاءاللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول